صل علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ الصلوۃ والسلام نزیل کا حیث متجہت رکابی وضیف کا حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ الصلوۃ والسلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم الہ العالمین بحق معصومین علیہ الصلوۃ والسلام امام عصر علیہ السلام دے ظہور پاک تعجیل بے شک مزاج موسم شدید ہے، گرمی دا وقت ہے، میں داد دی منت ضلع بکھر نہ کرساں مگر درخواست کر رہا امام زمن علیہ السلام دی دعا تے آمین آکھنا مومن تے واجب ہے۔ اتنی آمین آکھو جو نال والا تواڈی آمین دی آواز تے اور سجے موڈے والا فرشتہ گواہ بننے کریم اللہ اپنی عزت عظمت و جلالت دا صدقہ امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل الہی آمین۔ ذکر پاک مجلس عزا بانیانے ذکر پاک دا انتظام و انسرام بارگاہ عالی وچ قبول اور منظور۔ مجلس پاک دور نزدیک تو چل کے تشریف گناون والے کو اجر عظیم عطا فرما الہی آمین۔ حاضرین دے مرحومین دے گناہ معاف فرما۔ اس قدیمی تاریخی مجلس عزا دو روزہ دا مکمل ثواب بانیان و منتظمین دے خانوادہ دے مرحومین دے نامہ اعمال در عظیم اللہ شہدائے ملت جعفریہ دے درجات بلند لاوارث مومنین مرحومین دے درجات بلند ملک پاکستان وطن عزیز نو ترقی اور استحکام عطا فرما۔ اچھی آمین آکھنا موت تو پہلے ہر عزادار نو چہار دمہ سمین علیہ السلام دی زواری نصیب فرما الہی آمین۔ جتھو دعا شروع کی تھی اتھائیں دعا اختتام بھی اگرداں آمین۔ پھر خلوص نار اور بلند آکھنا کریم اللہ وقت ظہور پاک ناصرین حجت شمار فرما۔ بعد از ظہور پاک امام علیہ السلام دے قدمین شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر حدیث رسول پاک ہے عرش اور فرش دے درمیان جتنے حجاب جتنے پردن او دعا دے راہ وچ بھی حائلن اور وہ پردے قبولیت دے گوتاں ہٹ دن جو بندہ دعا دے بعد محمد والے محمد تے درود بھیجے قبولیت دی خاطر اونچی صلوات اللہم محمد والے محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القدر عزت معاب ذی وقار سادات غیر سادات عزت والے بزرگاں بھائیاں دے حکم دی تعمیل ہو گئی تواڈی زیارت دا شرف ہو گیا۔ عالمین عالم امکان جو کچھ اللہ نے خلق فرمایا اس بعد اولا شریک نے جتنیاں چاچا جی زمیناں بنائیاں 18,000 مشہور ہیں 18,000 عالم ویسے محققین دن جو عالمین دی تعداد لکھائیں چھے چلو 18,000 جو مشہور عام ہیں تو 18,000 عالم اس کائنات جیسے 18,000 مزید عالم جتنیاں بھی زمینہ اللہ خلق فرمائیاں کوئی بھی زمین بلحاظ مرتبہ بلحاظ مقام بلحاظ عزت کربلا دا مقابلہ نہیں کر سکتا۔ یا علی علیہ السلام بسم اللہ گریے
اللہ اکبر جل جلالہ ربی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی علیہ السلام اللہم صلی علی محمد وآلہ محمد. چلو حضرت فصیح سرکار انیس دے نانا بھی اور استاد بھی انہوں نے ایک مسدس یاد آگے مقابلہ نہ موازنہ نہ مفاخرہ. انہوں نے لکھے جو حسن کربلا میں ہے کعبہ میں وہ کہاں. سارے توجہ کرے سو جیسے دو چیزاں دا موازنہ ہوندے تو ضروری نہیں بھی مد مقابل دی عزت گھٹاون مقصد کسے دا مقام دساون مقصد. بڑا بڑا دعویٰ ہے جو حسن کربلا میں ہے کعبہ میں وہ کہاں. ابو ملک جی دلیل دیتی نے سنگے حجر وہاں ہے گوہر فاطمہ یہاں. اللہ اکبر اللہ اکبر. اٹھے حجر اسود سیاہ پتھر اتھے مرج البحرین دا موتی سنگے حجر وہاں ہے گوہرے سیدہ یہاں فرمیندن زم زم کے آب شور سے آگاہ کل جہاں. جڑا زمزم ہے نا حجاج کرام بیٹھے یا حاجیاں کو مل کے پانی چکھن والے بیٹھے وہ میٹھا نہیں صحیح شور پانی ہے. زمزم کی آب شور سے آگاہ کل جہاں تے کربلا اوکھی سطر نتیجہ وصول کرنا یا آب رو میں ذائقہ سے بند ہے زبان. فرمیندن بڑا بڑا فرق ہے وہاں کعبہ میں وہاں متقی گھروں سے گر حج کو جاتے ہیں یا انبیاء طواف کو جنت سے آتے ہیں. بسم اللہ کی بلا سے بسم اللہ کی میں بسم اللہ کروں تھوڑی وڈی حیاتی ہو. چلو 4 سطریں بیاں پڑھیں جی. حکم دیتے بھائی جان مسائب دیکھ موجود آ تے اس دا دیباچہ سمجھو. مالک شہید ملت دے درجات بلند فرماون تھوڑی زندگی ہوئے. کربلا کرب و بلا دو الفاظ دا مرکب ہے. کرب اور بلا ادھا اصلی نام کربلا نہیں کرب و بلا بھی نہیں. اس دا نام ڈھیر سارے تاریخ بابل. چلو اس وقت دو زمینہ ملک عراق دیاں ایسی ہیں جنہاں نو دو اللہ دی حجت ہستیاں خرید فرمائیں. ایک سرزمین کوفہ دوسری سرزمین کربلا. اس علاقے دے سادات غیر سادات شیعہ سنی ازاداران حضرت امام حسین علیہ السلام کوفہ دی زمین دے خریدار دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام. دریائے فرات دے کنارے تے کھبے ہاتھ بحر النجف اور فرات دے درمیان ہے نجف. اور نجف بھی عبرانی زبان دے دو الفاظ دا مرکب ہے نئے جف. کثرت استعمال تو تھی گیا نجف. نئے جف دا معنی ہے جس سے کچھ بلند نہ ہو. شکریہ یا علی شکریہ. ہاں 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 جی بسم اللہ کریے. نئے جف سب سے بلند. اچھا اگر گھنٹے دی مجلس ایک سطر ہی سمجھو تا علی مانا سب سے بلند. کعبہ مانا سب سے بلند. نجف سب سے بلند. علی آسمان ولایت دے اس ستارے نوا دن جڑا خود سب تو بلند ہے. طلوع ہون ویلے سب تو بلند ہے. زمین چھمن ویلے سب تو بلند ہے. بہت شکریہ جی. اسے دریائے میں بسم اللہ کر رہا دریائے فرات دے بے کنارے تے نجف دے دوسرے پاسے بابل آبادی ہے. آج بھی وہ مقام اللہ تو گن ونجے زیارات تے ونجے تو نجف تو کربلا مولا لے پاسے آندے سالار گن ویندن. حضرت ابراہیم دا مقام ولادت آج بھی موجود ہے. ایک کربلا موجودہ نینوا اس ویلے دا یہ بابل دا حصہ ہی. اس وجہ تو دا قدیم نام پہلا ہے بابل.
دوسرا نام ہے غازریہ، تیسرا نام ہے ارض نینوا. اور نینوا بھی اس منطقے دا، اس زمین دا نام نہیں. نینوا ایک بڈڑی آئی بنی، اج بھی کربلا تو 6 میل دور نخیلہ والے پاسے دی قبر موجود ہے. اے نینوا او بڈڑی آئی جیندی اے کربلا ملکیت آئی، جیندے کولو رسول دے پتر زمین خرید کی تھی. بہت شکریہ، بڑی مہربانی، الحمدللہ. بھائی جان تواڈے کول آمن دا بھی لطف آیا، مجمع کو مجلس سناون دا بھی لطف. بادشاہ جان دن عمران جی، یہ 2 زمیناں دے 2 حجت ہستیاں خریدار، ایک سرزمین کوفہ، دوسری سرزمین کربلا. اچھا، سرزمین کوفہ دے خریدار حضرت ابراہیم علیہ السلام، سرزمین کربلا دے خریدار فخر ابراہیم علیہ السلام. سرزمین کوفہ بھی بخشش دا وسیلہ، خاک کربلا بھی بخشش دا ذریعہ. بھائی جان میں کم از کم 3 مجلساں تواڈے علم چ بیٹا، میں 3 مجلساں عزت کربلا تے پڑھدا. کربلا دا مرتبہ، کربلا دی مٹی. خیر بھائی جان اے سلسلہ میں نال جاری رہندن تو تجھے توجہ رکھو. اچھا چلو ایک اتنی اونچی صلوات پڑھو جو پردے چ خاموشی تھی پڑھو. اچھا بارے دیگر بھی تکلیف کرو، اونچی صلوات پڑھو. آؤ شاہ صاحب. مہربانی جی. روح زمین دا سب تو بڑا قبرستان اور سب تو قدیم قبرستان سرزمین کوفہ تے وادی السلام. آؤ جی ایک صلوات پھر پڑھو تے شاہ صاحب تشریف لائیں، تشریف رکھو. تاریخ دا خاموشی سائیں مہربانی کرو، مجلس پڑھن دیو. میں ربائیاں نہ کھڑا پڑھ دا بھی میں نے دوبارہ پڑھ کے تیرا لاکھ انسان احسان کرو. روح زمین دی سب تو پہلی عبادت سرزمین کوفہ تے ہوئی. جڑے جڑے کوفہ دے زوار ہو ذرا ہاتھ کھڑے کرو. اللہ نصیب کرن ماشاءاللہ ادھا مجمع تے جڑے راندے وے جنہاں دی اجاں اذن بازیابی قبلہ نہیں تھیا، بھائی جان دی لگ صاحبان دی اگلے سال علی مجلس دی تاریخ تو پہلے اللہ تو کربلا دی زواری کرے بے حق کے معصومین علیہم السلام. جڑے کوفہ گئے ہو مسجد کوفہ گئے ہو، مسجد کوفہ چ ایک مصلی ہے جدے تے لکھے مقام حضرت آدم علیہ السلام. آدم تو پہلے زمین تے آیا کوئی نہیں تے آدم دا مصلی کوفہ چے، اندہ واضح مطلب ہے زمین دی پہلی عبادت کوفہ تھی. حیدری آل. اچھا روح زمین دا سب تو بڑا اور قدیمی قبرستان سرزمین کوفہ وادی السلام، علی امیر دے قدمہ آلے پاسے. دنیا دے مرن والے وصیتاں کریں دن. بھائی جان وہ سال لکھاں روپے خرچ کر کے جنازے تو سمجھو نا سال دے 365 دن دن دا کوئی گھنٹہ حرم پاک اس بے منجو تو کو ہر 2-4 منٹ بعد نظر آسی لکڑی دے تابوت اچ بند جنازہ گھنن دن مولا دے حرم دا طواف کرویں دن والوادی السلام میں دفن کریں دن. کیونکہ حکم ہے جڑا دفن تھی پوے وادی. اچھا دفن نہ تھی وے علی کیڑے کریم ہیں، علی بادشاہ دا حکم ہے جن دی میت توڑ نہ مائیں سکے او زواری تے آپ آوے آپ نہ سکے کہیں گئے زوار کو آکھے علی دے پیران لے پاسے وادی السلام علیہ قبرستان دکھا لی جاتے انگلی نال میڈی قبر دا نشان بنایا. علی فرمین دن جن دی قبر دا نشان وادی السلام میں چویا او بکھر دفن ہوئے اٹھی سی علی دے پیران چو. حیدری آلے بڑی مہربانی، بہت شکریہ. مکمل تا سائنہ تھی سکسی جو موضوع بہت طویل ہے. ان توڑا پیار توڑا خلوص آدھا ہے جو بہت پڑی ہے. ذاکران دی تعداد اپنا سفر تے اگلا وعدہ آدھا ہے بھئی کم مکاوی ہے. دونوں دے درمیانی رستہ اختیار کریں.
کلندر شاہ صاحب کی بلا مالک زندگی دے میں تشریف فرماؤ گے طویل قطار مدا خانہ دی بھی میں بھی سفر کرنا ہے جڑا نجف ہی دفن تھی وے اندھے تے قبر دا عذاب کوئی نہیں اندھا حساب کوئی نہیں جڑی دوجی زمین ہے وہ دے خریدار دا نام ہے حضرت امام حسین خطے منطقے دا نام ہے ارض نینوا آغاز ریا بابل کرب تے بلائی دیاں دو کیفیتان سیدزادہ حد تو ودے دکھ نو آدن کرب اور فیام چی نہ استعمال کریں دے فلاں بندہ بیچارہ کرب وچ مبتلا ہے تکلیف بھی ہے دکھ بھی ہے کرب بھی ہے یعنی دکھ دی انتہا کو آدن کرب مصیبت دی حد کو آدن بلا دکھاں دی حد دے کرب مصیبت دی انتہا ہے بلا مجمع چوندا بارم بزرگ میں داد نو مجلس دا معیار نہیں سمجھدا وصول کرن دکھاں کو حد تو ودیا ویکھو تو کو آدے ہو کرب چے مصیبتاں دی انتہا ویکھو تو کو آدے ہو بلائے تے اے دکھاں تے مصیبتاں دی انتہا جمع کرو تو بندہ کربلا جو تھے فنا شکار بقا مانگنے لگے میں 10 منٹ لائن صرف میں ستنا سمجھاؤں فنا شکا اچھا کرب بلا فنا تے شفا ذرا ذہنی رکھنا جو تھے فنا شکار بقا مانگنے لگے جو لا علاج تھے وہ دوا مانگنے لگے اور خون حسین پاک کی تاثیر دیکھیے کرب و بلا سے لوگ شفا مانگنے لگے سا بولو حیدری بھائی کیا کہنا جیو کچھی سلامت رہو مالک راضی دکھ چ مبتلا بندہ صحیح مصیبت دا شکار بندہ دکھ تے مصیبت والے علاقے تو دور بجدا ہے تے اے خون حسین دا معجزہ ہے جو کربلا وچ اللہ شفا رکھے زندگی باقی ملاقاتاں باقی تقریر دا باقی حصہ پھر پڑھ دے ساں روح زمین دی کہہ جا دی مٹی دا کھامنا مطلقاً حرام ہے پریشان تو نہیں تھی گئے عالم ہستیاں موجود شہید ملت سرکار علامہ اسیر کاظم جاڑوی دے فرزند موجود علماء دا علاقہ طالب علم وکلا ایڈے پڑھے لکھے ماحول ایک بات سمجھا کے کرنا چاہے پڑھے لکھے تو دعا لون واسطے اور خصوصاً جڑی امام حسین علیہ السلام دی حسینیہ یونیورسٹی دی نرسری کلاس بچے انہوں بات کھول کے سمجھاون واسطے مٹی کھامنا حرام ہے سی اچھا اللہ کوئی شے بلا وجہ منع نہیں کی تھی بغیر فلسفے دے کئی شے دا حکم نہیں دیتا نہ کوئی شے بلا وجہ واجب ہے سیدزادہ باو جی نہ کوئی شے اللہ بلا وجہ حرام کی تھی واجب دا بھی فلسفہ ہے حرام دا بھی فلسفہ ہے مثلا نماز واجب ہے مہربانی میں کدی ممبر پاک تو کسی مسلک مذہب دی گل نہیں کی تھی بلکہ میں آدھنا نہ بھائی جی میں کسی دا پتہ ہی کوئی نہیں ہر کوئی جانے ہوتا جڑا 14 دا مذہب ہے نا جڑا ناشر مذہب حقا چھٹے بادشاہ دا نشر کی تو ہے مذہب ہے اس مذہب وچ نماز واجب ہے بڑی مہربان اور نماز تاں واجب ہے جو ساڈے مذہب دا آئین قرآن تو قرآن 600 تو زیادہ دفعہ اللہ کہے نماز قائم کرو اچھا اللہ نماز جو واجب کیتی ہے اللہ کوئی سیاسی لیڈر تو نہیں بھئی جھکن والے ڈھیر ہو گئے تو مقام واد ویسے راشتے اکٹھے کرنے دن بندے اپنی لیڈری عمران خان جو روز آتے میں 20 لاکھ بندہ اسلام آباد لے آساں اس 20 لاکھ دی وجہ کے بھی وہ تعداد 10 کے دنیا نو دسامنا چاہتا ہے جو میں پاکستان دا وڈا لیڈر ہاں تے اللہ نو تعداد دی لوڑ کوئی نہیں پچھلے جگہ ہے اللہ او کبریاء ہے تکبر والا ہے جہاں سجدہ مصطفیٰ بھی کریں دن مرتضی بھی کریں دن قبلہ بہت شکریہ بھائی جس نو علی بھی جھکن جنو پاک نبی بھی جھکن وہ کبریاء ہے اللہ اپنے آپ نو متکبر ادا صدا ہے جدا مصطفیٰ سجدہ کیتا ہے
اللہ متکبر ادا سدا ہے جدا مرتضی دی پیشانی امیر المومنین دی 2000 مرتبہ ایک رات زمین نال مس ہوئی ہے. اللہ کہ میں متکبرہ میں علی پیا چکدا ہے میں نبی پیا چکدا ہے. جنوں علی تے نبی چکن تو اڈے میرے سجدے دی اللہ نو ضرورت کوئی نہیں. تو انت من ضرورت ہے اللہ نو ضرورت کوئی نہیں. پریشان تو نہیں؟ اچھا جدو اللہ نو ضرورت نہیں پھر واجب کیوں کیتا ہے؟ فلسفہ ہو سی نا. جب اللہ نو تو اڈے میرے جھکن دی لوڑ نہیں سجدہ ساڈی ضرورت ہے پھر اللہ ساڈے تے واجب کیوں کیتا ہے؟ اس وجوب دا فلسفہ ہے. انسان دی خلقت 4 عناصر ہیں 4 عناصر اگ پانی ہوا مٹی. یہ مٹی غالب عنصر ہے باقی تھوڑے مٹی زیادہ ہے. اچھا یہ جڑا اگ والا عنصر ہے نا آتش یہ آتشی عنصر انسان تو تکبر کریندا ہے. تو چونکہ خلقت دے 4 عناصر تکبر آئی اللہ سجدہ واجب کیتا ہے 17 رکعتاں تے 34 سجدے واجب کیتے ہیں. فلسفہ نماز آئی جنوں جھکن دی عادت ہو جائے وہ تکبر نہیں کردا. بہت شکریہ جی حیدریہ. میں بسم اللہ کروں. روزہ واجب ہے ماہ شوال ہے آج میرے خیال ہے 12 تاریخ 12 دن پہلے ماہ سیام گزرے. روزہ واجب ہے اچھا بولو. اللہ دے خزانے چ کوئی کمی ہے بھئی 1 مہینہ وچوں ہڑتال کرا لو راشن پورا ہو ونے کوئی کمی نہیں. یہ 1 مہینہ کیوں آکھے نے 16-17 گھنٹے بکھے رہو کوئی تو وجہ ہے. جدو کمی کوئی نہیں ساری مخلوق قیامت تک جی میں مرضی استعمال کرے اللہ دے خزانے تھوڑ نہیں کمی نہیں پھر استعمال 1 مہینہ روکیا کیوں میں؟ حجت فرما رہے ہیں روزے دا فلسفہ ہے بھکھے بندے نو بھکھے دا احساس ہوندا ہے. جدو بھوک لگے پھر احساس ہوندا ہے بھی بھکھے دی زندگی گزر دی کیویں ہو سی. حج واجب ہے تو حج دا فلسفہ مساوات. اتھے لباس بھی ایک جیسا ہے ہیئر سٹائل بھی ایک جیسا ہے خیمے اچ قیام بھی ایک جیسے. گھبرائے تو نہیں بیٹھے. زکوٰۃ دا فلسفہ ہے. پریشان ہو گئے ہو نتیجہ دیون والا گرمی دے دوپہر جیو جی مجلس کہیں نہیں پڑھنی تے میں داد دا پرابلم کو نہیں سارے چپ کر ونجو تاویں انجے پڑھنے. ہر واجب دا فلسفہ ہے. میں داد دی گل نہیں کیتی 24 گھنٹے کم میں. امیر المومنین نہج البلاغہ دے باب حکمت اج فرمیندن پیشانی دل کا آئینہ ہے. جو کچھ اتھے ہو رہے ہوئے نا اتھے نظر آوے گا. نتیجہ جی جی میں ہر واجب دا فلسفہ ہے انہیں حرام دا ہی فلسفہ ہے. مٹی کھاون منع ہے فلسفہ ہے. کہ میں ہون نہیں گنوائے 4 عناصر نال انسان بنے اگ پانی ہوا اچھا بولو. اے مٹی تے بندہ دریے خان دا اس علاقے دی مٹی نال بنے ہیں. بندہ سرگودے دے بابا جی ماڑی شاہ سگیرے جھنگ دے وہ اپنے وطن دی مٹی نال بنے ہیں. مٹی اس واسطے منع ہے جو مٹی کھاون دا مطلب ہے انسان دا گوشت کھاونا. عالمین چ روئے زمین دی کسے آواز آخری بندے تک آسی روئے زمین دی کسے بھی جگہ دی مٹی کھاون مطلقاً حرام ہے چونکہ مٹی نال بندن زمین دی مٹی نال بندن انسان. زمین دی مٹی کھاون دا مطلب ہے انسان دا گوشت کھاونا. عالمین چ واحد زمین کربلا جی دی اجازت ہے مٹی کھاون دی حلال بھی ہے وچ شفا بھی ہے. بابا دعا ہو بڑی مہربانی بہت شکریہ. اجازت اس واسطے جو کربلا اتھوں دی ہے نہیں. کتاب رمز المصیبہ مدینہ سے شام تک 3 جلداں ترجمہ ہے. قبلہ دی پہلی جلد تے پہلے چند صفحات جک مولا دی حدیث لکھی ہوئی ہے.
کربلا دی زمین نو اللہ کعبے دی مٹی تو 40,000 سال پہلے عرشاں تے بنا جائے. ہاں سرزمین مکہ دی تخلیق تو 40,000 سال پہلے اللہ عرشاں تے بنایا. اور جداں قیامت آسی جڑیاں زمین دیاں مٹیاں انہاں نو زلزلہ ٹکڑے ٹکڑے کر دے سی. واحد سرزمین کربلا ہے جتھوں تائیں قیامت دا زلزلہ نہیں جا سکتا. با جماعت ہو جاؤ قرآن پڑھ لو. حیدری بہت شکریہ. حجت فرما رہے کربلا اٹھا کے عرش مولا تے سجا دیتی ویسے. اور مالک فرما رہے ہیں جنت رحمن والے جنتی جنت چو کربلا دی زیارت ان کرے سن جویں زمین والے زمین تو عرش تے 14ویں دا چاند دے دن. ہاں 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 کم از کم 2 تقریراں باقی نتیجہ پیا دینا. کتنی مٹی ہے شفا ہے جی. سوال ہویا کیا صرف قبر حسین دی مٹی؟ مالک فرمایا نہیں 3 فرسخ چاروں پاسے. بھائی توجہ کرنا 3 فرسخ ہوندے 9 میل 14.5 کلومیٹر. قبر حسین علیہ السلام تو جس پاسے لگے ونجو 14 کلومیٹر جو مٹی چاہو شفا ہے. اعتراض دا جواب پہلے دیتی ونجا مطلب پیچھے کو تو آکو تنگ کرے. بندے نہیں 14 کلومیٹر میں تو میدان جنگ آئی تھے لکھاں دی 30,000 تو 13 لاکھ تک دی روایت یزید دی فوج آئی. اتھے تک ہولی دا خون بھی ہے ادھے شمر تے یزید دے لشکر دا نجس پلید خون بھی ہے. تے ساری کربلا پاک کیویں ہو گئی؟ لڑائی جھگڑا گالی مسئلے دا حل نہیں ہوندا. جیڑا آکھے نا جی او دے وچ پلیداں دا پلید خون ہے تے ساری مٹی پاک کیویں؟ اونوں پیار نہ لکھنا ہے. قرآن وچ کتے دا ذکر ہے. سارو ٹھاونا بکھر سارو ٹھاونا دریا خان. بڑی مہربانی بھئی ہے نا تلاوت قرآن کرن والے مولانا بھائی جان. قرآن وچ کتے دا ذکر ہے بابا جی. قرآن وچ خنزیر دا ذکر ہے. قرآن وچ شراب دا ذکر ہے. اترے چیزاں نجس ہیں یا پاک ہیں؟ پلید ترین ہیں. خنزیر نجس ترین ہے. شراب نجس ترین ہے. کتا نجس لین ہے. مولوی صاحب اگر تواڈی اجازت ہوئے تو جس آیت وچ کتا لکھیا پیا ہے جسے شراب دا ذکر ہے جسے خنزیر دا ذکر ہے اس آیت نو بغیر وضو دے ہاتھ لا لواں. 73 فرقیاں دے شیعہ سنی سمیت سارے عالم تو انو اکسن نا خبردار قرآن سارا پاکے. اللہ دے نام دی طہارت کتے خنزیر تے شراب دی نجاست تے غالب ہے. ایو تا سونا جا جواب ہے جویں اللہ دے نام دی طہارت قرآن وچ کتے خنزیر تے شراب دی نجاست تے غالب ہے. انہیں خون حسین دی طہارت کربلا یزید دی فوج دے خون دی نجاست تے غالب آئی ہوئی ہے. بڑی بڑی حیا تو سانجی ہو میرے بادشاہ تو اڑے تے راضی ہو. اس کربلا دی عزت زمانے کو وکھیندے 9 گھنٹے لگن بھرا دے. ایک موضوع تلاوت کرندہ بانی مجلس دی طرفوں حکم ہے. میں تو اڑے پیار اس گھڑی بھی نہیں ڈٹھی تے زیادہ پڑ گیا. زندگی باقی ملاقاتاں پھر ہم بھائی جان یاد چکرے سو تو میں اتھوں ہی خاک کربلا دا موضوع پھر پڑھ لے ساں. مولا جان دے نجے میں صرف دی باچہ پڑھے کربلا دا تعارف کریں دیاں بھرا دے لگن 9 گھنٹے تے بھرا بچائیں دیاں بہن دے 2.5 سال لگا. بھائی سبحان اللہ. نہ ہاتھ نہ جوڑے کرو حکم کیتا کرو. جتنی دفعہ نوکری نہیں ہے کام میں
9 گھنٹے ویر دے لگے صبح دی نماز تو عصر والے سجدے تک نبی شریعت دین علی دی ولایت تعارف کربلا بچیں دے مت بھرا بچامنا اوکھائی 2.25 سال لگے علی دی تھی دے حسین بچیں دے کیا کہنے حسین بچا کے پور مرا کے 53 چوترائے محمل سید زادے بابا جی جتنے سید ہو کدی کدی مجلس صرف ذکر ضروری نہیں ڈیریاں تے بہ کے شیعہ سنی بہا کے امت رسول تو نسل رسول کدی پوچھیا کرو بھئی ساڈے مدینے چ ٹرے 53 محمل واپسی ولن ترائے کوئی حساب دے سکتا ہے 50 محمل تے انہاں دیاں سواریاں کتھے گئیاں العظمت للہ عظیم اجتماع عظیم ازادار ہو بھجن تواڈے مجمع ایک لمحہ گرمی دا احساس نہیں کیتا تواڈے حکم دی تعمیل وچ ایک سطر پڑھنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں روز نہ پڑھ دے 120 12 بیبیاں 84 9 53 چوترائے محمل لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں علی ولی اللہ دی دشمنی ہے علی دے گھر دی 108 بردادار 3 ملکاں دے جنگلاں چ رلا رلا کے مار چھوڑ اتنی میں بسم اللہ کراں آخر تک با جماعت ہو کے کہے کرو میں سلام کر جاواں عمران دی میں 70 رکھ دی وی سفر سوے پار تے سورج ملک دی جاگیر دے بننے تے بھائیوال دا محملہ رکے صدقے بھائی حضرت جابر ابن عبداللہ انصاری اس انداز نالی میں پڑھے جو جابر کیویں کربلا آیا آج صرف اتنا پڑھنا 19 سفر دی ڈھلی رات دے ٹائم پہنچے کربلا کلا نائی غلام بھی نال آئی کنا کنا لکھی ہے جو بنی ہاشم دی ایک جماعت آئی کچھی ازاداری دا مرکز ہے میرا ایک سوال ہے اگر کوئی ہاشمیاں دی جماعت بچ گئی ہوندی تو علی دی تھی شرابیاں دے مجمع چ ونجے میں صدقے بھائی عطیہ فی اسدی یقوفی نال اپنا غلام نال یہ جڑی پیدل دی زواری ہے نا مولا دا احسان ہے میں 7 مرتبہ مظلوم دا چلم کربلا کر چکا نجف تو کربلا پیدل یہ پیدل زواری سنت حضرت جابر یہ جابر غازریہ تو کربلا پیدل آیا وی سفر دی رات نینوا دی حد تے جتیاں لہا کے الکمہ دے پانی نال وضو کر کے جابر پیر نہیں ہتھاں دیاں ہتھیلیاں کربلا دی حد وچ رکھ کے تے پہلا وین کیتا ہے میرا اللہ شالا میرا پیر اتھا نہ وے جتھاں حسین دے اکبر دا خون ہے صدقے تھی پواں ود بھائیان الکمہ دے کنارے توں بابا جی مقتل مظلوم تک جابر اس انداز نال ٹرے ہے پھر مخاطباں ظاہرین کربلا کو ایک شب جمعہ کربلا ضرور گزرندن اگلی باری مولا بلاوے کربلا ونو شب جمعہ نماز شب دے بعد فجر دی نماز تو پہلے مقام امام زمانہ جتھا امام حسین علیہ السلام گھوڑے تو جھنن اتھا ٹور ونجائے تو کو نظر آسی عراق دے لوگ زخمی کونیاں دے باوجود پکی سڑک تے انج ودے ٹر دے حسین کو مقامی مترجم طالب علم نال گھن وجنا تو نہ کلو پوچھنا انج کیوں پہ ٹر دے ہو تو انہوں ہر کوئی آکسی تاں انج پہ ٹر دے ہیں جو 12واں امام دادے دا سلام کرانی سے انداز نال آگا اسی امام عصر علیہ السلام دی سنت ادا پہ اسے انداز نال ٹر کے جابر آئے تے ڈٹھس تھوڑیاں قبراں ادھے عطیہ آفی توں تا دیں بچیا کوئی نہیں یہ تو قبراں بہوں تھوڑیاں
میں 3 سال پہلے کی بلا حافظ آباد ضلع سے 70 رکھی میرے بعد ملک شکلین عباس گلو صاحب مولا زندگی کرے انہوں پڑھنا یہ 70 انہوں میرے کو حکمن 3 وار رکھوائی آئی کچھی دے مزاج دا اشارہ ہے جے سمجھ کے ہائے کر سکو تا جداں جابر آکھے نا شہید ڈھیر تے قبرہ تھوڑیاں عطیہ جابر دے سامنے آکے آدھے 13 محرم دفن کرنا ہی میں بھی آیا ہم موجزے نال خون رومنا لبی آیا ہی پر 3 دہاڑے گزرن دی وجہ تو شہیداں دا پیار اتنا ود گیا جو دفن ویلے جنازے وکھرے نہ تھیندے جتھاں اکٹھے ستے پے واہ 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 آفرین مرحبا جرکم اللہ جی بسم اللہ کرام جی میں بسم اللہ کرام حق ادا ہو گیا اسے دی نماز پوری ہو گئی راضیاں حکمائی بھائی جان دا مرثیہ دی 70 رکھنی ہے اس تک میں سفر کرداں تے بابا جی نو ممبر دینا اتنا پیار آئی نا جو جنازے کوشش دے باوجود وکھرے نہیں تھے تو میں کو یاد کوئی نہیں کیڑی قبر ستا پہ اکبر دا بابا جابر آدھے تساں صرف لٹیندہ ڈٹھے میں مدینے وسدہ ڈٹھے پچھا ہٹوائیں میں آپ پہ پوچھ گنسا کتے سارتے ہاتھ رکھ کے ساتھ مارے سین آئین یبن سیدہ پاک رسول دی پاک دیدہ بچڑا کتے ہیں ٹبے نالو جھکی جا تو آواز آئے اچھے ساتھ نہ مار ٹبا لے آ تو مسافر دی قبر دے نال ہے صدقے بھائی تیز جی بسم اللہ کران جی بسم اللہ کران تیز قدمہ نال جابر ٹبا لت ہے قبر تے آ بیٹھے ہون جڑے بزرگ بیٹھے ہو جدہ مظلوم دا چیلم ہوئے نا قدیمی کتھائیں بھی وی سفر دی ساری رات ذریعہ شبیاں بڑھا کے ماتمداری کر کے کربلا دے شہیدان دے نوے مسائب پڑھیں دن آج بھی اے بھی جابر دی سنت ذاکر بن گیا حسین دی قبر تے پوچھی اس میں سنے اکبر اوکھا لتھا فرمایا سچے میں سنے تو قاسم اوکھا چنے فرمایا سچے میں سنے اصغر تیر دا پانی پیتا ہے سچے میں سنے غازی دے بازو کلم تھی گئے سچے میں سنے تو کٹھے ہو تدھی چونگد مدے آئی صدقے بھائی ہاں جابر سچے شاباش آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیئہ ایک اوکھا لفظ آکھی ونجا سید اجازت ہے تو اڈی میرے گھر بھائی جان مجلس آئی 2012 انچ علامہ ناصر آباد شہید دی قبر تے رحمت ہوئے پڑھ دے کھڑے ہیں تے علامہ شہید آکھے 4 قدم تے دی آئی عمران بندیاں تھوڑیاں ہائی کی تھی انہاں وضاحت کی تھی تے مجلس مک گئی انہاں کے قداں سوچا ہی جڑی لکھاں دی فوج بھج دے گھوڑیاں چو اوکھا راہ بنا کے اس دے بابے تائیں پہنچائی 4 قدم پچھاں کیوں کھڑ گئی شہید فرمایا اتنی پچھاں کھڑ گئی جتھوں تائیں قاتل دا ہاتھ نہ ہی ویندا مرحبا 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 اجرکم اللہ اجرکم من السیدہ بھائی میں حق بندائی میں بسم اللہ کراں بھائی بڑی مہربانی حق انہیں بندائی دھی 4 قدم تے آئی فرمایا ہاں دھی تے بین دے وے دے کٹھاں رات ڈل گئی وی سفر دی دیں اوبر پیا جداں سہرائے چ روشنی تھی ہے نا تے جابر سہرا ڈٹھے قبر چمکیا دے مالک دل تسلیم تو نہیں کردہ پر لوگا دن تو اڈے بعد علی دیاں دھیاں لٹیاں گئیاں فرمایا ہاں رسیاں پا کے شام ٹر گئیاں ہون جھڑ پیا قبر دے تے چمکیا دے باقی گلاں بعد وچ پوچھدا پہلے دسو ویر کتھے رہ جاندے تے عالیہ نو بڑے مانا حسین فرمایا جتھاں بیٹھے میری قبر نال کھڑ پواندی والے پاسے سیدھا ایک بندہ لفظ سمجھے میری پوری گھنٹے دی مجلس دی اجرت ہے پیرا والے پاسے اتنا ٹورون جتنا صفا تے مروہ دا فاصلہ ہے شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ بالکل اتنے فاصلے تے قبر ہی تے بھلے نہیں مولا کیڑی گل تو فرمایا جاندہ قد ساریاں تو بلندہ ہی ہوندی قبر ساریاں تو چھوٹی ہے بڑھڑا صحابی رسول بھلا ہوئے تو اڈا بڑھڑا صحابی رسول دوڑدا ہویا حضرت عباس دی قبر تے آکے آکھیا علی دا پتر کمر بنی ہاشم وقت دے حیدر قرار دل نہیں مندہ تسا نہ لائے تے مسلمانہ جنگل اچ نبی دا گھر لٹ لیا قبری تڑپن حضرت عباس دے ٹکڑے تے جواب آئے تو ہمیں آتے وکھیاں میں کی میں ہاتھ ملے دا بہن برادی چوپے چوپ کر کے بائیں کٹا کے سم گیا تم دا صرف زوار ہیں یا کربلا رہ نہیں
جابر دے ہون اتنا دل ہے جے تائیں ٹورے نہیں میں قبر دی مجاوری نوکری کرے ساں غازی آدن پھر گل یاد رکھیں لوگاں کو تعارف کوئی نہیں بندے ویران تھل تے ڈبے سمجھ کے گزر ویندن اے دریا یو راہ اج دے بعد راہ تے کھڑ گیا کر کوئی قافلہ آوے انہاں کو دسیا کرے جنگل نہیں جنت ہے واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ اے تطہیر نال معطر ہوئے ہویا رکھتا ہے زمین ہے آج دے بعد اتھو سواریاں تے نہ گزرو تو انہوں ثواب مل سی کوئی ٹور پوے تو کو پیدل لے جاویں کوئی نہ ٹور دوے کو آنکھیں 9 میل بارو گزر ونو ہر کہیں کو روک کے دسیں تے یاد رکھیں 42 معامل گھن کے سجادگی ہے واہ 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 مرحبا اجرکم اللہ مرحبا آفرین آ میرا 12واں بادشاہ نہ قبراں دا انتقام والا 24 سال دے سجاد تے 42 محمل سجاد آوے تو انہوں آکھنا سارے اٹھ میری قبر تے گھننا باقیاں نو کربلا دے بارو روکے انہاں گلاں چ 20 سفر دا سورج آ گیا سوے پار تے جابر حضرت عباس دی قبر تو ٹریا حسین بادشاہ دی قبر آلے پاسے تے ادوں آلیہ دا محمل کربلا دی حد تے رکا کربلا دی دھرتی کمبی تے اپنے آپ کو آدھے اللہ جانے کائنات دا سکون بے سکون کیوں تھی گئے انہیں جابر جو ہاتھ چاہے تے سامنے ڈٹھس کربلا دی حد تے ترائے محمل پھٹے ہوئے پردے جھکی ہوئی کمر آلہ کافلے دا سالار بڑی دیر غور نال دیکھ کے آدھے اے او تا نہیں او تا 24 سالان دا کڑی الجوان اے تا کوئی 100 سال دا بڑھا یا حسین آفرین مرحبا اجرکم اللہ اجرکم میرا سیدہ تو سانجی وہ پہ آتے شاید دھرتی تاں کمبیے ہون جو غازی آکھے ہر کہیں کو کربلا دا تعارف کرائیں شاید میرے کیتے اشارہ ہوئے یہ گل سوچ کے دوڑے سر تو پگڑی لہا کے اشارے کیتے سے ایک دفعہ رک منجائے ذہنی سوچیں دا اینا کو اکسا قانون ہے پیدل ٹرنے اے لے کے ٹور پوسن توڑے پردے معاملہ دے پھٹے ہوئے اتے مٹی ہے مگر پردے دے سندن جو ہیں شریف جے اے لے پے تا انہاں کو حسین دا دکھ سنے ساں اے رو پوسن جندے جنازے تے کوئی نہ رونا ہوں دے چھلم دی رسم ہو پوسی وکر علیہ ہوں جدہ قریب آئے نا تے ڈٹھی علی زین العابدین دی حالت سار تو پیرن تائیں زخم اندریو جی زخم جندہ خون اکھی جو بھی لڑ دے کول آکے سیر جھکا کر کے آکھے اس گھٹڑا مسافر میرا سلام اس آکھے گھٹڑا میرا سلام امام خون رو کے فرمائے اللہ دے نبی دا صحابی میرا بھی سلام ایک واری تا حیرت زدہ ہوئے تے پھیرا دے اچھا کدی پہلے تھوں گزرے ہو ہنجوں باد پہیاں تے امام فرمایا جی میں گزرے ہاں انشاءاللہ کوئی نہ گزرے فرمایا ہاں جے پچھلے محرم تو پہلے گزرے ہو تو اون ویلے مٹی بہت سخت آئی اس تو پچھلے محرم میں 2 بہن بناواں ایک ہفتہ محنت کر کے انہوں مولا بڑا چھوڑے بابا جی تو سیدہ تے واجب ہے ایک دوجے کو آئے تے گواہ بناونا امتی سیدہ کو مکان دے وے تھوڑے ضعیف آئی نہ بھائی جان بینائی گھٹ آئی تھا ہاتھ رکھے اس معاملہ تو کنڈ کر کے اشارہ کی تس جے اے ٹور سگنی تلہا چاہ پیدل ٹور گیا سو تا بڑا ثواب ہے نہیں ٹور سکدے تباروں گزر ونیو سواریاں تے جدا کہنا یا پیدل آؤ یا سواریاں تے باروں گزرو کربلا دی حد دلے بننے تے ہاتھ رکھ کے آدن میرا غیرت تا خدا چاچا چاچا کتھوں دا انصاف ہے قاتلان دی بھیڑے چیئے ٹورے واہ بھائی واہ علی اکبر دی جاگیرے چی آگے واہ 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 مرحبا اجرکم اللہ جتنی دفعہ کیوں ہاتھ بندے ہو بڑے بھائی ہو حکم کرو ہاں قاتلان دے بے غیرتان دی بھیڑے چیئے ٹورے پتر دی جاگیرے چیئے ٹورے خون ودیا آلیہ پہلے معاملے چوا کہ سجاد میں تن 36 شہران چا اوکھا بچا جائے تو میرے کول حسین دی امانت ڈھیر نہ روئی کو میرے محمل دے تلے بھیج جابر محمل تلے آیا آلیہ فرمایا جڑی گل میرے بیمار نال کی تھی دوہرا جابرہ کہ بی بی میں جھڑک نہیں دیتی اللہ جانے اور روندے کیوں میں تو صرف اتنا آکھے جے تساں ٹور سکو تو لے پو نہ ٹور سکو تو واللہ مارو جو فرمائے قانون تے بنایا ہے جابرہ دے میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم ہے بادشاہ تے جرنل دا نام آیا اچھا رو کے آلیہ فرمائے دے الحمدللہ رول گئیاں محنت نو رنگ لاگ پائے
جدا ٹوریم مسافر تے غریب صدی دے آنا اج ولیاں بادشاہ تے جرنیل واہ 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 نہ ہاتھ نہ جڑ سو ہاتھ نہ جڑ سو مامل دا پاوا سجدہ گاہ بنا کے زخمی پیشانی اتو رکھ کے ہم دی تسبیح پڑھ گیا دے نال الحمدللہ میں رلیاں میری محنت بچ گئی ہے ٹوریم تے مسافر تے غریباں ولیاں بادشاہ تے جرنیل بی بی آکے تعارف کرا بادشاہ کون ہے بسم اللہ الرحمن الرحیم حسین ابن علی علیہ السلام تے جرنیل بی بی بونا ہے فرمایا جتنے یاد نہیں چاہ میں سکھ دی ودیاں کئی نا حضرت عباس دے چاہے سلی دے علی پتر دا حکم ہاشمیہ دے چند دا حکم حسنین دے نوکر دا حکم عالیہ دے جوڑے بردار دا حکم اکبر قاسم دے استاد دا حکم معصومہ دے ماشکی دا حکم تسیہ دی آس دا حکم میرے بادشاہ عباس دا حکم 9 دفعہ عباس آکھیس بی بی آدھے نا اچھا اگر میں اٹھ تو لے کے پیدل نہ ڈھورا تے باروں واللہ ہی نہ مارا او عباس آکے میں نے آکسی جو پیدل ڈھور آلیہ گل کی تھی جابر سجاد دے پیرن جان گیا دن اکھاں چو لڑ دے خون دا باستنے دسو ترسا گاؤنو محمل جو پردہ دار یا سید آپ ہون کیوں پوچھ دیں جیڑی گل کی تھی اس وچھے صرف علی دی کر سکتی ملک جی 17 سال تو جداں سا زیارت تے میں نے اکثر زائرین ضلع بکھر دے ہوندے چونکہ میں آغا صاحب کی بلانال وجنا ہوندے بین الحرمین میں کو حکم ہوندے وین ضرور پڑھ اور سراج عبادت اسے 70 تک کرنے جیڑی میں پڑھن لگا تریجے محمل چوغازی دی تھی بولیے علی زین العابدین باکر جیوی آخری اٹھ بہا میں لاندیاں میں ٹردیاں میں بابے کو وجہ اکساں کوئی حکم دیتا ہی تو واپس گھنچا بہنی تھک کے ولیاں نے عالیہ فرمایا نہیں آج ٹردیاں مطا میرے بعد کوئی ٹور کے کار والا یا حسین کوئی ٹور کی آندہ ہوئے شام دی تھکی ہوئی اٹھ تو لے بھئی پہلا قدم عالیہ دا کربلا دی حد دے اندر آیا 72 جنازہ بغیر کفن دے اٹھا تے ہر کپے گالے جو آواز آئیے تو اڈی مہربانی تسا شام نہ منجوا امت قتل بچا گئی ہو گیا پہلے آ بیٹھے حسین دی قبر تے حق بندہ ہی نا بابا جی کلندر شاہ جی مولا دے پرانے نو کرو حق بندہ ہی نا جو قبر تے دسیا بازار اوکھیان بھیڑ دیر آئی نروار 9 گھنٹے آئی پتھر جلن زخمی ہو کے ولیاں ہیک دکھ نہیں دسیا ہائے تیری توکل تو صدقے 2 امامہ دا ہیک ہاتھ نپ کے پھر آدھی قبر تے رکھ کے آدھی ہے میری نب گئی تو اپنی امان سنبھال واہ بھائی واہ وات پوچھی اس کتھے ستا بھی ہے میرا عباس میں غازی نال 2 گلاں کر کے ہونے والا سا 2 امام حوالے کر کے آدھی ہے بہوں زخمی تھیاں تیری نسل بچا آئیاں اے امامت دی امانت آپ سنبھالتے میں 10 میرا غازی کتھے اے 470 قدم ٹوروان عباس ستا اے حلقہ بنا کے نوہ پڑھ کے ماتم کرنا اے سنت جناب عالیہ ہے 20 سفر ہے دوپاراں دا ٹائم ہے کچھی دا زیرک مجمع لٹ چو ولی ہوئی زخمی چادر تیر شاہ جی سار تو لہا کے اجی میں مکان دیوندی ہے عالیہ بدی کمر ویر دی جاگیر دی خاک شفا نال بنایا ہے پردہ ماتمی حلقہ بنے 12 زخمی مستوران 9 ڈرے ہو یتیم 2 بے موسم بڑھلے نو خانو بن گئی جاندہ قرآن سنن واسطے علی دیواراں دے اہلے کھڑ دے آن جدہ عباس دی قبر قریب آئیے جیڑی بیو دے سامنے اچھا قرآن نہیں پڑھ دیوں زخمی ہاتھ قبر حل ودائے تے سر مار کے پیا دیئے ہوئی سلام مسافران دا بسم اللہ جرنیل بھرا روڑ دے کرن دے بہن جی آکھا زندگی دا پتہ نہیں ہاتھ وداؤ کے آلیا کھڑے آدھے نہ ہوئی سلام مسافران بسم اللہ جرنیل بھرا ہائے آئیاں شام دی قید نبھا آئی
صدقے بھائی صدقے سردہ پرسا حسرت علی دیاں دیاں دی کوئی ایک عزادار ماتم تو عزاداری تو آج تو خالی نہیں رہ گیا بابا ایک منٹ میں نے بکھیا نیاز حسین ادھا منٹ وے کھوتے میں چھوڑا ممبر سلام کرا غازی قبر تڑپے تا ہنت جواب کوئی نہیں آیا قبر دل نڑے آکے آلیا دل متا سمجھے میں ناراض کوئی نہیں بلکہ حکام کو سوڑی کے لہ پئینا قبر تڑی تائیں ٹر دی آئی حکام کو سوڑ کے ماتم ٹر دی کنے ٹرے ہو آگی آئے ہون ٹران دادا میں کو شام ٹرنا سکھائے اللہ لعنت اللہ